ہاتھ میرے لگ گئے اینو آگ کے میں لگ گئے پھر حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر صحابہ کرام دی دعوت کیتے ہوئے حضرات نبی پاک دے غلام دعوت کھان تو بعد آپ نے جس رومال اور ہاتھ صاف کیتے ہیں حضرت انس بن مالک وہ رومال پھڑیا آنکھ رکھیا رب کعبہ دی قسم وہ رومال صاف ہو گیا انج لگدا ہے جویں کبھی وہ رومال میڑا ہی نہیں ہویا حضرات حضرت انس بن مالک نو کہنے لگے انس ایک گل تے دس اے جدوں ساڈے کول رومال اے میڑا ہو جائے کوئی کپڑا اے میڑا ہو جائے اچھا کدی آگ وچ نہیں رکھیا اے پانی نال صاف کرنے ہاں دعا وچ رکھیا آگ نال رومال صاف ہویا حضرت انس دیاں اکھاں وچ اتھرو آ گئے اور رو کے کہندے نبی پاک دے غلاموں ایک دن نبی پاک میرے گھر دعوت پہ آئے آقا نے دعوت کھان تو بعد اس رومال نال ہاتھ صاف کیتے فرما دیو دن تو لے کے آج تک رب کعبہ دی قسم اے رومال جدوں بھی پیرا ہوندا کدی پانی نال صاف نہیں کیتا اگ وچ رکھنا وا رومال صاف ہو جائے اللہ اکبر یا رسول اللہ یا زندہ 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 باد زندہ باد حضرات توجہ ہے زندہ باد زندہ باد ہے توجہ جی آنکھوں سارے سبحان اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے دیوانے ہو جس آٹے نو آقا دا ہاتھ لگے انہوں آقا نہ چھاڑے جس رمان نو آقا دا ہاتھ لگے انہوں آقا نہ چھاڑے جس ماں بھی قبر دے اپنے ہتھانار آقا پتھر لاغ کر رب کعبہ دی قسم ہے اس قبر دوزخ کی کھڑکی کمیں کھل سکتی جس قبر تے مصطفیٰ دے ہتھانار سے بات ہے دکھنے او دے روزے جئی اوہ تھا کوئی نا او دے روزے جئی اوہ تھا کوئی نا سونے جیا اوہ پت کوئی نا او سونے جیا اوہ پت کوئی نا او دی ماں جئی اوہ ماں کوئی نا سونے جیا اوہ پت کوئی نا او دی ماں جئی تو انہوں نے یقین ہے دی ماں کی کسی دی ماں نہیں تو تسی منہ بند کر کے کیوں بیٹھے اگر تو اڈا حصہ پہ جائے دے قیامت والے دن اگر حضور دی ماں دے نوکرہ ہی تو اڈا نہ آ جائے سبحان اللہ یہ تو انہوں چنگا نہیں لگا پھر میرے نال مل کے پڑھو او دے روزے جئی وہ تھا کوئی نا او دے روزے جئی وہ تھا کوئی نا او دے روزے جئی وہ تھا کوئی نا سونے جیا وہ پت کوئی نا او دی ماں جئی اچھی آنکھو سونے جیا وہ پت کوئی نا او دی ماں جئی وہ ماں کوئی نا سونے جیا وہ پت کوئی نا او دی ماں جئی حضرات توجہ کرو آقا مسجد تشریف لے کے آ گئے نبی پاک دے غلام اٹھ کے کھڑے ہو گئے آقا دی آنکھاں میں چتھرو آ گئے آقا روحن لگ پہ غلام عرض کیتی ہے آقا بچا بھی ایسی نہیں حالات بھی ایسے نہیں آقا روتے کیوں آقا فرمایا غلاموں جدوں کسے دی زندگی وچ اوکھے ویلے گزرے ہون اچانک سوکھے ویلے آ جان گزرے ویلے وہ یاد آ جانے اگر اج میری ماں آمنہ حیات ہوندی جنہیں تسی وہ
اٹھ کے کھلو گئے میری ماں کتنی راضی ہوتی اور رب کائنات نے میرے پتر نو کتنے مرتبے تے مقام عطا فرمائے میرے پتر کو اللہ نے کتنے مرتبے مقام عطا فرماتے ہیں ترمذی شریف دی اگر ہوں میں نماز پڑھتا ہوں تو نماز قرآن دی تلاوت کرتا ہوں میں جملے بڑے بڑے نے میں دیکھنے تھوڑے وچوں جملے سن کے سبحان اللہ کہڑا آپ فرماتے ہیں نماز پڑھدا ہوندا نماز وچ قرآن دی تلاوت کردا ہوندا وہ دیکھو فرمایا میں سرکار فرما دینا کہ میں نماز پڑھدا تے نماز وچ قرآن دی تلاوت کردا ہوندا آقا دی اماں کہندی اوے پتر محمد اور آیا جا میں نماز چھڈ دیندا اپنی ماں دی گل سن لیندا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میں نماز چھڈ کے تے اپنی ماں دی گل سندا اج بھی اگر کوئی نفلی عبادت کردا ہو فرضی نہیں فرضی نماز سے نبی واسطے چھڑنی ضروری اگر کوئی نفلی عبادت کر رہے تے ماں تے ابے وچوں کوئی بھی آواز مارے نفلی عبادت موقوف کرو تے انہاں دی گل سنو سبحان اللہ سبحان اللہ تاکہ تسی گنہگار نہ ہو یہ مرتبہ کس نے بتایا حضور نے سبحان اللہ سبحان اللہ کن نے دسیا حضور نے اصل کدی امی ابے نو سمجھے کھ نہیں حضرت ویسے کرنی رضی اللہ تعالیٰ اور حضور دا فرمان ہے ویسے کرنی میرا بڑا بڑا عاشق ہے پر وہ عاشق میرا بنے ہی تاں ہے جو اپنی ماں دا ادب کردا سبحان اللہ وہ اپنی ماں دا بڑا با ادب ہے تاں ہی تے میرے عشق دا انہوں جام ملیا اگر ماں دا با ادب نہ ہوندا تے کدی میرے عشق دا جام نہ ملتا حضرات آپ دی ماں اکھاں تو نہ پینے ہیں ایک دن ماں دے پیر دباندیاں نبی پاک دی یاد آ گئی تے ماں دے سامنے جدوں سسکیاں بج گئیاں ماں کہندی ہے پتر پھر رویا کیوں ہے آکھیا ماں تو اکھاں تو نبی نہیں پتہ کہ میں چلے آئی آکھیا پتر اے پیدا میں کیتا ہے مینوں پتہ کیوں نہ چلے آکھیا اماں اودی یاد آ گئی جدے نال لائیاں اماں اودی یاد آ گئی جدے نال لائیاں جے تم آکھے تے اودی دید کراں سبحان اللہ میاں صاحب نے بڑی پیاری گل کیتی ہے میں سنانا تاں جو سبحان اللہ سبحان اللہ میاں صاحب فرماندے قسم خدا دی سبحان اللہ بنا خدا دی اوکھے زخم جدائیاں اور پچھلے لوگ جدائیاں کولوں ابے دیتے گئے دہائیاں کہ لمبی رات جدائیاں والی کہ پل بر سکھیاں بانے وہ جیڑا لوگ عشق تا کہتی تے سوئی در پچھانے آکھے اماں او دی یاد آ گئی ہے ماں کہندی ہے پترا پھر رویا کیوں ہے آکھا میں اجازت دے او دی دید کریا ماں کہندی ہے پترا اکھا تو نبی نہیں اگر کیوں چلا گیا مینوں روٹی کون دے گا پانی کون پوچھے گا ماں دی گل من کے حضرت اویس رک گئے نے اگر ماں دی گل ٹال کے چلا گیا نبی پاک نے اگر منہ پھیر دیتا وہ اویس کدھر جائے گا حضرات رک گئے کچھ مہینے گزر گئے ایک دن ماں دے قدم دبا رہے نے نبی پاک دی یاد آ گئی اکھاں چتھرو آ گئے ماں کہندی ہے پترا ہن کیوں روئے آکھا اماں او دی یاد آ رہی ہے وہ قسم خدا دی او دی یاد آ رہی ماں جے اجازت دے او دی دید کر کے آ جاواں حضرات دی وقار ماں کہندی ہے پترا پھر جا چلا جا پر ایک گل یاد رکھی اکھاں تو نبی نہیں پھر چھتی آ جائیں ہن ماں دی گل من کے حضرت اویس ٹر پے نے
چلدیاں مدینہ پاک پہنچے حضرت عائشہ پاک دے حجرے دے کول جا کے آپ نے آواز دیتی ہے ایک کنیز بار آئی ہے پوچھیا نبی پاک میں ملنا چاہنا انہاں پوچھیا کون آکھیا میرا نام اویس گھر وچوں آیا حضور دی دید واسطے انہاں کیا نبی پاک تے گھر موجود نہیں مسجد جا کے بیٹھے آقا آن گے جدید کر لینا آپ تھوڑی دیر مسجد قیام کیتا پھر سوچ آ گئی اگر میرے نال اوتھے نہ پہنچیا تے ماں ناراض ہو گئی نبی پاک نے چہرہ پھیر لیا پھر کی کرے گا حضرات دی وقار واپس چلے گئے ادھر شاماں پہ گئیاں نبی پاک تشریف لے کے آ گئے آقا فرمایا عائشہ آج کون آیا سی عائشہ کون آیا سی حضرت عائشہ عرض کرنی حضور پتہ چل گیا سبحان اللہ یہ نہیں آکر کیوں چلے عرض کی تھی آقا پتہ چل گیا آقا فرمایا عائشہ چڑی خوشبو نو یمن وچوں آندی رہی ہے اوہی خوشبو اج اپنے دروازے تو آ رہی سبحان اللہ اوہی خوشبو جڑی یمن وچوں آندی سی نا اج اپنے بوئے تو پیسوں ملا ادھر حضرت ویسے کرنی کر گئے نے تے ماں دے قدماں نو دباندیا اکھاں چ تھرو آئے تے ماں کہندی پترا ہن کیوں روئے جدوں مل آیا تے ہن بھی رونا سبحان اللہ آکھیا اماں جے بن کے آیا ہوندا تے کدی نہ روندا کیونکہ بے پرواہ محبوباں دے تے ناز اٹھان اکھیاں کجے درد دلے رو لگے تے درد بنداون اکھیاں بچے کسے دا او یار نہ منے تے یار مناون اکھیاں آ سمجھے دل دی جنوں ترسے تے دید کراون اکھیاں ماں کہنی ہے پترا اتھرو صاف کر لے سے پترا اگر دید نہیں کی تے فکر نہ کر میں پترا جتھے ابو بکر کہن گے وہ یہ لوگوں انہوں نبی پاک نال بڑا پیار عمر کہن گے لوگوں نبی پاک نال بڑا پیار عثمان کہن گے لوگوں نبی پاک نال بڑا پیار علی کہن گے وہ لوگوں انہوں نبی پاک نال بڑا پیار صحابہ کہن گے وہ لوگوں سانو نبی پاک نال بڑا پیار میں ہاتھ چک کے یہ دعا کراں گی میرے آقا کہن گے وہ لوگوں جانو میرے نال پیار مینوں اپنے اویس نال بڑا پیار میرے نال پیار ہے مینوں اویس نعرہ تکبیر، نعرہ رسالت